التمع الصدعاء. بسم الله الرحمن الرحيم. كريم الله تنواست ذكر پاک دي عظمت دا. میرے الله تنواست امام حسين بادشاہ دي پاک شهادت دا. باني مجلس میرے حقیقی بڑے بھائی مار عرفان سیال صاحب انہ دے بھائیاں دا انہ دے بیٹیاں دا اے فرش عزا وچھایا اپنی پاک بارگاہ وچ قبول فرما. کریم اللہ جتنے حاضر بیٹھن گناہ معاف فرما. جتنے پاک شبیر دے ماتمی ٹورن مرد مستورات بچے انہاں دے دل جتنیاں دعاواں اپنی پاک بارگاہ وچ قبول فرما. جڑا مومن چاہندا ہے دعاواں قبول ہوئیں اس تے واجب ہے اونچی صلوات پڑھے. اجازت میں نوکری پاک شروع کراں. کوئی لمحہ جڑا وقت ملیا ضائع نہ کراں. فطرت ہے اتنا پڑھتا جتنا حکم ہوئے. نہ پڑھتا خطبہ نہ پڑھتا رباعی. آؤ سیدہ بسم اللہ. ہے اجازت علی بادشاہ دی ولایت تانوں سناواں. ہے اجازت کون ہے؟ اللہ زندگی دراز کرے. ولایت علی دا تے کچھ بھی ہوے ہو حلال نہیں دا ولایت. آیاز مجلس بسم اللہ ما شاء اللہ. جڑے ولایت سن دے ہو یار سلیم اللہ حلال. آیاز مجلس وچ بولے سو تے سارا دے بولے سو یار ولایت جڑا بھی ہے مالک اس تو زیادہ عزت عطا فرمانا. مالک کسی کمینے دا محتاج نہ کرے. صلوات پڑھو بواز بلند. ولایت علی دا جڑا بھی ہے منکر تے کچھ بھی ہوے جنہاں نے آج دیتی جڑے بور پہن و شالا جین دے وقتے ہیں. بھائی جاز کون ہے؟ مرشد مولا دے. بھائی جاز عظیم شاعر ہو مالک نظر بات تو محفوظ رکھے. سترہ مائے پڑھدا دعا تواڈے تو لینی ہے. کون ہے علی بادشاہ جیندا راج ہے سدھ رات المنتہا
لا بد
حسین کو ہر کوئی یاد ہے تے در اصل غریب علی او جیندے چیندے ہاتھ رکھ پاسے تے ماں حسن دے روندے ممبر حسین تے دعا منگدا شالاما نہ مرے جندی چھوٹی اولاد ہوے حضور کو جس ویلے عثمان نو پتہ لگ ویندا میں نے بچدی او کیا کردی اے گھر والے نو اکٹھا کر کے کہنوا دی اے میری دھیاں نے نہ خیال رکھیا اے کہنوا دی اے میرے پتر نے نہ خیال رکھیا اے میرے مر ونجن دے بعد اگر میرے والا تو کوئی غلطی ہوئے میری قبر تو دیکھا انہاں نو معاف کر ایتا اے زمانے دا دستور آمد نو نبی دی دھی دی ایک وصیت سناوا میری شاہزان دیے رو رو کے آدیے ایک عرض کریں دیا حسنین دا بابا تینا ماتم دی دھا رہا میری شاعر روندی ہے میں رو کے ابھی یاد کر